حضرات زواکار عرض کردے نے مولا اوندی سمجھ نہیں تیریاں حکمتاں دی گئیاں اکلا زمانے دیاں ہار مولا اے مولا مینوں سمجھ نہیں آئی ماجرا کی اے بندے کہندے نے بڑا گناہگار بڑا سیاکار بڑا بدکار مولا تو کہنا میرا یار تو کہنا میرا یار میں اودی تدفین کر آیا وا لیکن اس بندے نو انیاں شاناں کیوں دتیاں وی حضرات زواکار رب کائنات نے فرمایا اے میرے موسیٰ کلیم اے بندے سچ کہندے نے بڑا ہی گناہگار سی بڑا ہی سیاکار بڑا ہی بدکار سی لیکن میں اودے نال پیار اس واسطے کیتا ہے کہ جڑی کتاب تورات تیرے تے نازل کیتی ہے جدوں بھی اس طرح تورات نو کھول دا ہوندا سی اس کتاب وچ میں اپنے آخری نبی محمد دا ذکر کیتا ہے جدوں میرے نبی محمد دا نام پڑھدا سی او چمکے اکھاں نال اللہ لیندا سی او چمکے اکھاں نال لیندا سی نال میرے نبی دے نام دے نال پیار دا اظہار کردا سی اے دی عطا مینوں بڑی پسند آئی اے میرے موسیٰ میں دے گناہاں ول ویکھا یا یار دے نام ول ویکھا اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا باعث ارد و سما ولی عرب و عجم ولی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام و عقیدت پیش کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زواکار قرآن مجید فرقان حمید دی شہرہ آفاق ہر زبان زد عام معروف آئے کریمہ آپ دے سامنے خطبے دے اندر میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے پارہ نمبر 26 سورۃ الفتح دی آیت نمبر 29 دے اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ اللہ پاک نے ارشاد فرمایا محمد اللہ دے رسول نے حضرات زواکار الحمد شریف دے الف تو لے کے والناس دی سین تک پورے دا پورا قرآن مجید نعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العزت نے پیارے آقا علیہ السلام دیاں بے حد شانہ عظمتاں نو بیان فرمایا حضرت عارف کھڑی تاجدار صوفیاء میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ زیراں زبراں اور شداں مداں آقا سب شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کوئی بس خاصاں رمضاں پائیاں حضرات زواکار نبی پاک علیہ السلام دے شان تے ایوے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن یا رسول اللہ تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا اور اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور
یعنی صاحب قرآن تو مراد خدا دی ذات ہے. اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. اور وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی. حضرات ذوقار شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ پورا دا پورا قرآن ہے، لیکن میرا دل کردا ہے اج نبی پاک علیہ السلام دی شان مبارک دے وچوں ایک وصف دے اوتے میں گفتگو کراں. چونکہ جدوں بھی اپنے نبی دا امتی ذکر سندا ہے تو امتی دا ایمان مزید مضبوط ہوندا ہے، اپنے نبی دی محبت مزید دل وچ پیدا ہوندی ہے. تو جدوں نبی دی محبت دل وچ پیدا ہوئے گی تو انشاءاللہ پھر نبی دیاں گلاں دے اوتے عمل کرن دی بھی اسی کوشش کران گے. پھر بندہ اس محبوب نو راضی کرن دی کوشش کردا ہے، کیونکہ من احب شیئا اکثر ذکرہ، اے عربی دا اور اے شریعت دا اصول قاعدہ ہے. فرمایا جو جس دے نال محبت کردا ہے اس دا ذکر بھی کثرت دے نال کردا ہے. ایک کو جگہ جو جس دے نال محبت کردا ہے اس دا ذکر بھی کثرت دے نال کردا ہے. حضرات ذوقار تو اسی اپنے نبی پاک علیہ السلام نال سب تو ود پیار کرنے ہاں. رب کائنات نے اپنے محبوب علیہ السلام دا نام اس آیت وچ ذکر کیتا ہے، اور نبی پاک علیہ السلام دا نام کی ہے محمد صلی اللہ علیہ وسلم، محمد الرسول اللہ. پورے قرآن دے اندر 4 جگہ ایسیاں نے جنہ جگہ دے ہوتے رب کائنات نے نبی پاک دے نام محمد نو ذکر فرمایا ہے. حضرات ذوقار پارہ نمبر 4 سورہ آل عمران دی آیت نمبر 144 دے اندر اللہ نے حضور دا نام محمد ذکر کیتا. پارہ نمبر 22 دے اندر سورۃ الاحزاب دی آیت نمبر 40 دے اندر اللہ نے حضور دا نام محمد ذکر کیتا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم من نبیین. ختم نبوت دا ذکر فرمایا تو ایتھے نام محمد نو ذکر فرمایا. تیسری جگہ پارہ نمبر 26 سورہ محمد دی آیت نمبر 2 دے اندر اللہ نے نبی پاک دا نام محمد ذکر فرمایا. اور پارہ نمبر 26 دے اندر سورہ فتح دی آیت نمبر 29 دے اندر اللہ نے نام محمد نو ذکر فرمایا. تو پورے قرآن میں 4 جگہ اللہ نے حضور دے نام محمد نو ذکر کیتا ہے، اور ایک جگہ جدے وچ حضور دا نام احمد ذکر کیتا گیا ہے. احمد اور او آیت مبارکہ 28ویں پارے دے اندر ہے. پارہ نمبر 28 دی سورہ صف دی آیت نمبر 6 دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا قول مبشرم برسول یأتی من بعد اسمہ احمد. حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو خطبہ دیتا فرمایا کہ میرے بعد نبی آئے گا جیدہ نام احمد ہوئے گا. میں بشارت سنا رہے ہیں تو انو تو حضور دا احمد نام ایک مرتبہ قرآن چایا ہے اور محمد نام 4 مرتبہ قرآن ذکر فرمایا گیا ہے. حضرات ذوقار اور نام کیسا ہے؟ نبی پاک علیہ السلام دے 2 نام نے جڑے ذاتی نام رکھے گئے. ویسے صفاتی نام 99 مشہور نے جڑے قرآن پاک دے وچ آخر دے تے لکھے ہوندے نے. ایک پاسے اللہ دے صفاتی نام 99 تے ایک پاسے نبی پاک دے لکھے ہوندے نے. لیکن مشہور جڑے ذاتی نام نے 2 نے. ایک نام احمد اور دوسرا حضور دا نام محمد. توجہ ہے احمد اور محمد نبی پاک دے 2 مشہور ذاتی نام نے. احمد نام نبی پاک علیہ السلام دا آسمانہ دے اوتے پکاریا جاندا ہے. آسمانہ وچ نبی پاک نو جس نام نہ یاد کیتا جاندا ہے احمد نام نہ پکاریا جاندا ہے. اور زمین دے اوتے جڑا مشہور و معروف نام ہے او محمد ہے. ایدی وجہ کی ہے؟ احمد نام دا مطلب کی ہے؟ احمد دا مطلب ہے سب تو زیادہ اللہ دی حمد بیان کرن والا.
اللہ دی سب تو زیادہ حمد بیان کرن والا عربی قاعدے دے مطابق اسم تفضیل دا سیگا ہے. اسم تفضیل دا مطلب ہے جدے وچ ایک چیز نو بڑھا کے بیان کیتا جائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام احمد یہ دا مطلب ہے اللہ دی سب تو زیادہ حمد اور تعریف بیان کرن والا. اور محمد الذی یحمد حمدا بعد حمد مرتن بعد مرتن کرتن بعد کرتن. محمد اس نو کہندے نے جدی بار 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 تعریف کیتی جائے. محمد جدی بار بار تعریف کیتی جائے. احمد سب تو زیادہ اللہ دی تعریف کرن والا. اور محمد جدی کائنات وچ سب تو زیادہ تعریف اللہ نے اجاگر کیتی ہوئے. حضرات آسمانہ وچ نبی پاک دا نام احمد کیوں رکھیا گیا؟ زمین وچ محمد کیوں رکھیا گیا؟ یہ جملہ سنو گے، نکتہ سنو گے، ایمان تازہ ہو جائے گا. فرمایا وجہ ہے بے کہ آسمانہ دے وچ اللہ دے نوری فرشتے ہر وقت اللہ دی عبادت پہ کر دے رہے. بیت المعمور ست آسمانہ دے ہوتے سدرۃ المنتہا دے مقام تے فرشتیاں دا قبلہ ہے. حضرات زیوکار ایتھے فرشتے طواف بھی کر دے نے اور اللہ دی حمد و ثنا بھی بیان کر دے نے اور صبح و شام ہر وقت اللہ دیاں تعریفاں بیان کر دے نے. اللہ نے آسمانہ وچ حضور دا نام محمد اس واسطے رکھیا کہ اے فرشتیو اللہ دیاں بڑیاں تعریفاں بیان کر دے ہو تے کتے اے نہ سوچیا جے سب تو ود اسی اللہ دی تعریف کرن والے ہاں. فرمایا میرے محبوب دا نام احمد ہے. احمد دا مطلب سب تو زیادہ اللہ دی تعریف کرن والا. اے فرشتیو احمد نہ اس واسطے رکھیا ہے تاکہ تانوں پتہ لگ جائے تعریفاں تے اسی بڑیاں کرنے ہاں لیکن ساڈے وچوں محمد ورگا کوئی نہیں ہو سکتا. محمد ورگا ساڈے وچوں کوئی نہیں جڑا محمد وانگو ساڈے وچوں تعریف کرے اللہ دی. محمد وانگو تعریف کرے. احمد اور زمین وچ محمد نام رکھیا گیا. محمد دا مطلب ہے جدی سب تو زیادہ تعریف کیتی جائے، جدی بار بار تعریف کیتی جائے انہوں کہندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن اے زمین اتے نام کیوں رکھیا گیا؟ بڑے بڑے امیر ہونے سن، بڑے بڑے رتبیاں والے. کسے دے دل وچ اے نہ خیال آوے کہ میری بڑی تعریف کیتی جاندی ہے. حضرات زوکار کوئی مالدار اے نہ سوچے کہ میری بڑی عزت کیتی جاندی ہے، میری بڑی تعریف کیتی جاندی ہے. کوئی عہدے والا شہرت والا اے نہ سمجھے کہ میرا بڑا مقام ہے اور میری بڑی دنیا تعریف کر دی ہے. فرمایا میرے محبوب دا نام ہے محمد اور محمد وہ ہوندا جدی بار بار اور سب تو زیادہ تعریف کیتی جائے. زمین تے نام محمد رکھیا تاکہ زمین والے نو پتہ لگ جائے کہ ساڈے وچوں محمد ورگا کوئی نہیں تے آسمانہ وچ نہ احمد رکھیا تاکہ فرشتیاں نو پتہ لگ جائے کہ ساڈے وچوں بھی محمد ورگا کوئی نہیں. نہ زمین وچ کوئی محمد ورگا ہو سکدا نہ آسمانہ وچ کوئی احمد ورگا ہو سکدا. بے مثل تے بے مثال اللہ نے اپنے محبوب نو شانہ عطا کی دیاں. یار جس محبوب دے نام دیئے عظمت ہے جدے نام دیاں شانہ نے اس محبوب دی ذات دیاں کنیاں شانہ ہونگی جدے نام ہی اللہ نے ایڈے سونے رکھ دیتے. میرے آقا علیہ السلام دے غلاموں رب کائنات نے جدو حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا حضرت آدم علیہ السلام دے جسم وچ روح پھونکی. ابن کثیر نو اٹھاؤ تفسیر ابن کثیر اور دیگر کتاباں جڑیاں نے مفسرین دیاں محدثین دیاں ان دے وچ آپ نو ملے گا کہ حضرت آدم علیہ السلام دے وچ اللہ نے جدو روح پھونکی اجے ادھے جسم وچ روح آئی تو آدم علیہ السلام اٹھ کے ٹرن دی کوشش کی تھی اور آدم علیہ السلام دے تھلڑے تن دے وچ اجے روح نہیں سی پہنچی تو آپ گر گئے. اللہ پاک نے قرآن مجید وچ فرمایا وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا. اللہ فرمایا انسان بڑا جلد باز ہے. انسان بڑا آج بھی اسی جلدی نہیں کر دے ہر کام وچ اسی جلد بازی کرنے ہاں. وہ کام پاویں خراب ہو جائے وہ پاویں الٹ ہو جائے لیکن انسان جلد باز بڑا ہے. ایدی طبیعت وچ جلد بازی ہے. میں جلدی جلدی یہ کام کراں. اگر کوئی امیر ہونا چاہتا ہے وہ کہندا میں راتوں رات امیر ہواں. اگر کسی کو گڈی نہیں آندا دن نہ چلے تے میرے کول گڈی آ جائے میرے کول زمین آ جائے میرے کول کوٹھی آ جائے. یعنی جلد بازی انسان دی فطرت وچ. حضرت آدم علیہ السلام جدو
جدو پیدا ہوئے تے اٹھن دی کوشش کی تے گر گئے حضرات زوکار اللہ نے فرمایا انسان بڑا جلد باز ہے جدو روح جسم وچ آئی نا تو حضرت آدم علیہ السلام فرماندے نے میں نا سب تو پہلے نظر پائی اللہ دے عرش دے اوتے عرش دے اوتے میری نظر پئی آدم علیہ السلام فرماندے نے اللہ دے عرش دے اوتے لکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ حضرت آدم علیہ السلام کہندے نے جدوں میں اللہ دے نام دے نال محمد دا نام پڑھیا تے میں بڑا حیران ہویا پہلا انسان میں ہاں کہ محمد کون ہے حضرت آدم علیہ السلام فرماندے نے میرے دل وچ نام بہ گیا میں جدو جنت وچ اللہ نے مینوں داخل کیتا آدم جاؤ جنت وچ چلے جاؤ جنت دی سیر کرو لیکن او گندم دا دانہ نہیں کھانا اے درخت دا پھل نہیں کھانا حضرت آدم علیہ السلام فرماندے نے میں جنت دی سیر کیتی جدو میں پہلے اسمان دوجے تیجے تے گیا میں ویکھیا ہر اسمان تے محمد دا نام لکھیا ہے آپ فرماندے نے میں جنت دے وچ داخل ہون لگا جنت دے دروازے اوتے محمد دا نام لکھیا ہے بولو اپنے نبی دی شان سن کے اونچا بولو ہر دروازے تے محمد دا نام لکھیا ہے آج کسی تے دروازے دے ہوتے لکھیا ہوندا ہے چیما ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس رانا ہاؤس جیڑا برادری دے نال تعلق رکھدا ہے اس برادری دا نام ہوندا ہے یا اس گھر والے دا نام ہوندا ہے اے فلاں دا گھر ہے میرے رب نے جنت دے دروازے تے محمد دا نام لکھیا ہے اور دسیا کائنات والے نو کہ کائنات والے اے جنت بنائی میں خدا نے لیکن نام مصطفیٰ دے لا دیتی ہے بنائی خدا نے لیکن نام مصطفیٰ دے لائیے جانا جنت میں چوننے میں جن نے محمد دی غلامی نو اختیار کر لیا کیونکہ نام مصطفیٰ دے لگی جنت دے ہوتے مین پلیٹ نمبر پلیٹ جڑی لگی ہے نا او محمد دے نام دی لگی ہے حضرت آدم علیہ السلام فرماندے نے میں جنت میں داخل ہویا میں ویکھیا جنت دے بڑے خوبصورت درخت ہر درخت دے پتے ہوتے محمد دا نام فرماندے نے میں جدو ہورا وال ویکھیا تے ہوراں دے سینیاں دے اوتے ہوراں دیاں اکھیاں دے وچ محمد دا نام اے جڑیاں اکھیاں کالیاں نظر اوندیاں ہوراں دیاں اکھیاں وچ محمد دا نام فرماندے نے جدو میں فرشتیاں وال ویکھیا فرشتیاں دے پراں دے اوتے محمد دا نام جنت دی ہر ڈالی ہر پتے ہر محل اوتے محمد دا نام نظر آیا حضرت آدم علیہ السلام فرماندے نے میرے دل وچ محبت پیدا ہوئی میں اللہ دی بارگاہ سوال کیتا یا اللہ یہ محمد کون ہے عرش تے محمد دا نام جنت تے دروازے تے محمد دا نام آسماناں تے محمد دا نام جنت دی ہر نعمت تے محمد دا نام اللہ نے فرمایا آدم اے میرا محبوب ہے آئے گا تیری نسل وچوں پر ہے تیری اصل تیری نسل وچوں آئے گا پر ہے تیری اصل یعنی تینوں بھی اگر میں پیدا کیتا ہے تو محمد دی وجہ تو پیدا فرمایا ہے لولا کا محمد ما خلقتک اے آدم اگر میں محمد نو پیدا نہ کرنا ہوندا میں تینوں پیدا نہ کردا جی جی اے روایتاں موجود ہے اعلی حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ فتاوی رضویہ شریف دے وچ لے کے آئے زرقانی علی المواہب دے اندر المستدرک للحاکم دے اندر اور روح البیان دے اندر الخصائص الکبریٰ دے اندر کتاباں دے نام میں تواڈے سامنے لے دتے نے انہاں کتاباں دے اندر روایتاں موجود نے اللہ نے فرمایا اے آدم اگر میں محمد نو پیدا نہ کردا تینوں بھی پیدا نہ کردا اگر محمد نو پیدا نہ کرنا ہوندا اے آدم میں زمین و آسمان بھی پیدا نہ کردا اگر محمد نو پیدا نہ کرنا ہوندا اے آدم میں کسی انسان نو پیدا نہ کردا اگر محمد نو پیدا نہ کرنا ہوندا اے آدم میں سورج چاند ستارے پیدا نہ کردا اگر محمد نو پیدا نہ کرنا ہوندا میں دنیا دی خوبصورتی نو پیدا نہ کردا اللہ نے گل مکا دتی فرمایا آدم مینوں اپنی عزت اور جلال دی قسم ہے اگر محمد نو پیدا نہ کرنا ہوندا میں خدا اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا میں اللہ اکبر یا نبی زندہ باد توجہ ہے وے پھر ایک باری محبت نہ بولو
اللہ نے فرمایا آدم علیہ السلام اگر میں محمد نو پیدا نہ کردا میں رب ہونا بھی اپنا ظاہر نہیں سی کرنا. ایک کائنات سجائی ہے تو محمد دے واسطے سجائی ہے. توجہ ہے وے کائنات کدے واسطے سجی ہے پھر بولو کدے واسطے سجی ہے محمد مصطفیٰ دے واسطے. حضرت آدم علیہ السلام جنت وچ رہنا شروع کیتا. حضرت اماں حوا نو اللہ نے پیدا فرمایا. اللہ فرمایا آ دانا نہ کھایو. شیطان نے ورگلا دیتا جو اللہ دی رضا سی اللہ دے حکم دے مطابق. حضرت ذوالفقار حضرت آدم علیہ السلام کو خطائے اجتہادی ہوئی. آپ نے دانا کھادا اور اللہ نے زمین تے اتار دیتا. علماء فرماندے نے تقریباً 300 یا 350 سال آدم علیہ السلام روندے رہے. یا اللہ میں نو معاف کر دے میں نو معاف فرما. یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا لیکن راضی ہو جا میرے نا. 300 یا 350 سال آدم علیہ السلام روئے. نہراں دریا نالیاں چل پیاں سن اتھرواں دے نال. اتنا آنسو حضرت آدم نے اللہ نو راضی کرن واسطے بہایا. تے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ جڑی دعا کیتی وہ قرآن وچ اللہ نے ذکر فرمائی ہے. حضرت ذوالفقار آدم علیہ السلام نے عرض کی تھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. حضرت ذوالفقار حضرت آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی اے میرے مولا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں. اگر تو میرے اوتے رحم نہ فرمایا تے نقصان اٹھان والے وچوں ہو جاواں گا. حضرت ذوالفقار تقریباً 350 سال اللہ دے نبی حضرت آدم علیہ السلام توبہ کردے رہے. توبہ قبول نہیں ہو رہی. ایک دن اللہ نے فرمایا جبریل جا زمین تے چلا جا میرے نبی آدم دے کول جا کے آدم علیہ السلام دے کول اذان پڑھ. حضرت جبریل امین زمین دیتے آئے. آپ نے آ کے اذان پڑھنا شروع کی تھی. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. جدو جبریل دے زبان دے اے لفظ آئے حضرت ذوالفقار آدم علیہ السلام دے کنا وچ آواز آئی. حضرت آدم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا لے. عرض کیتی مولا اللہم انی اسألک بحق محمد. اے میرے مولا 350 سال ہو گئے نا لیکن میری توبہ قبول نہیں پئی ہوندی. اے محمد دے نام دا واسطہ ہی معاف کر دے. اے محمد دا صدقہ معاف کر دے. حضرت ذوالفقار جدو آدم علیہ السلام نے آقا دے نام دا وسیلہ پایا اللہ نے فوراً توبہ نو قبول کر لیا. فرمایا آدم سری اٹھا لے. حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی مولا وجہ کی ہے 350 سال روندیا گزر گئے نے لیکن آج تک میری توبہ قبول نہیں ہوئی. آج فوراً ہی توبہ قبول کر لئی. رب کائنات نے فرمایا اے میرے بندے آدم اے میرا محبوب ہے اے تو اپنے واسطے معافی منگی ہے. اگر قیامت تک دی امت دی معافی منگ لاندا محمد دے صدقے میں سب نو معاف کر دے لا. آکھیا آدم ہے تے اپنی معافی منگی ہے. اے محمد دا نام ایڈا سونا ہے اگر اے دے صدقے قیامت تک دی معافی مانگدا اللہ سب نو معاف کر دینا. حضرات میرے آقا علیہ السلام دے غلاموں اے شان ہے مصطفیٰ کریم دی.
آدم علیہ السلام اجے پیدا بھی نہیں ہوئے، پہلا انسان اجے پیدا نہیں ہویا، نور محمد اللہ نے ادو بھی تخلیق فرمایا، نام محمد پہلے ہی اللہ نے اپنے نام دے نال جوڑ دیتا۔ آج اگر کوئی اعتراض کرے کہ تسی نبی پاک دا اتنا ذکر کر دیو خدا دے نال ملا دیندے ہو، میں کیا بھائی جان تسی اپنے ایمان دا علاج کرواؤ، اسی حضور نو اللہ نال نہیں ملایا، اللہ نے محبوب نو اپنے نال آپ ملایا ہے۔ اللہ نے کتے بھی محبوب نو جدا کیتا ہی نہیں۔ اور یاد رکھنا قرآن مجید اگر تسی اٹھاؤ 6ویں پارے دا پہلا رکوع ہے، اللہ پاک ارشاد فرمایا کہ او لوگ جڑے اللہ اور اس دے رسولہ وچ فرق کرنا چاہندے نے، تفریق کرنا چاہندے نے، دوری پانا چاہندے نے، فرمایا ایک کافر نے انہاں واسطے دردناک عذاب ہے۔ اور والذین آمنوا باللہ ورسلہ ولم یفرقوا بین احد منہم، فرمایا جڑے ایمان والے نے وہ اللہ اور او دے رسولاں وچ فرق نہیں کر دے، ملا کے رکھ دے نے، او اللہ دے رسولاں نو اللہ تو جدا نہیں کر دے تے قرآن ہے، اور جڑے رسول نو اللہ نال جدا کرن دی کوشش کرن، فرمایا او ایمان والے نہیں، او کافر نے، انہاں واسطے دردناک عذاب ہے۔ تو اللہ نے محبوب نو خود اپنے نال ملایا ہے۔ اذان ویکھ لو، اذان وچ اللہ دے ذکر نہ حضور دا ذکر، اقامت ویکھ لو نماز کھلارن واسطے، اقامت وچ اللہ دے ذکر دے نال حضور دا ذکر، نماز جنازہ ویکھ لو او دے وچ حضور دے اوتے درود پڑھیا جا رہا ہے، نبی دا ذکر، نماز ویکھ لو السلام علیکہ ایھا النبی، درود ابراہیمی پڑھیا جا رہا ہے، نماز رب دی پہ پڑھنے ہاں، درود نبی تے پہ بھیجنے ہاں۔ اللہ نے اپنے ذکر دے نال محمد دا ذکر رکھیا۔ حضرات زوکار کلمہ ویکھ لو جنوں پڑھن تو بغیر بندہ مسلمان نہیں ہو سکدا، کلمے وچ محمد دے نال اللہ دا نام ہے، یعنی ہر جگہ رب کائنات نے اپنے نام دے نال محبوب دا نام ملایا ہے۔ اسی کہنے ہیں نبی کو تم بھی خدا نہ سمجھو لیکن خدا کو ان سے جدا نہ سمجھو، نبی کو تم بھی خدا نہ سمجھو، خدا کو ان سے جدا نہ سمجھو۔ ہے اہل سنت کا یہ عقیدہ، خدا خدا ہے، نبی نبی ہے۔ اسی نبی نو خدا نہ کو برابری نہیں کرواندے لیکن نبی نو جدا بھی نہیں کردے، کیونکہ اللہ نے خود محبوب نو نال ملایا ہے۔ حضرات زوکار میرے آقا علیہ السلام دے غلاموں، اللہ بولو ایک باری، اللہ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے سب تو زیادہ اللہ نہ پیار کر دینے۔ دوسرے پارے ویچے پھر بولو اللہ، غور کرے آجے اے جڑے ہونٹ نے نا، ہونٹ اللہ تسی پاویں ساری زندگی بھی آندے رہو، اے ہونٹ آپس وچ ملن گے نہیں، اللہ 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 ساری زندگی آکھو، اے ہونٹ نہیں ملن گے۔ ایک بار آکھو محمد، سارے بولو محمد، بڑا مٹھا نا ہے محمد۔ ایک باری بندہ محمد بولے تے دو باری ہونٹ ایک دوسرے نو چوم دینے، دو باری ہونٹ ایک دوسرے نو چوم دینے۔ حضرات زوکار وجہ کیے رب کائنات دسنا چاہتا ہے، اے دنیا والے ہو اگر ساری زندگی محمد نو چھڑ کے اللہ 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 کر دے رہو تے اللہ دے نال ملاقات نہیں ہو سکتی۔ اگر چاہتے اتلیاں دا تے تھلیاں دا ملاپ ہوئے، انہاں دی ملاقات ہوئے، ایک قریب ہو جان، فرمایا وچ وسیلہ محمد دا پالو، محمد محمد کریا کرو، اللہ تواڈے آپ قریب ہو جاوے گا۔ محمد محمد کریا کرو، اللہ آپ قریب ہو جاوے گا، کیونکہ محمد ملان واسطے آئے نے۔ حضرات زوکار ایڈا سونا نا کہ دو میں ہونٹ ایک دوسرے نو دو مرتبہ آپ چم دے نے۔ محمد دے نام دے وچ سب تو پہلے وے میم، آخر دوتے وے دال، توجہ ہے وے محمد، شروع وچ میم، آخر وچ کی ہے دال۔ ایدہ کی مطلب ہے علماء نے بڑی محبت کا نقطہ بیان کیتا ہے۔ حضرات زوکار فرمایا اللہ نے محبوب دا نام رکھیا ہے، اللہ نے محبوب دا نام محمد رکھ کے دسیا ہے۔ حضرات زوکار محمد دی جڑی اتلی میم ہے، فرمایا اے میم دا مطلب مولا ہے، اے میم مولا دے نال ملاندی ہے تے دال دنیا دے نال ملاندی ہے۔ حضرات زوکار فرمایا لوگو
اللہ نے حضور دا نام محمد رکھے آئے نیم مولا نال مل دیئے تال دنیا نال مل دیئے اللہ دسنا چاہتا ہے اے دنیا والے اے میرا او محبوب ہے جیڑا مولا کو لیندہ ہے دنیا نو دیندہ مولا کو لیندہ ہے تے دنیا نو بخاری شریف دی حدیث پڑھ دیں تھے ساڑھی کوئی گفتگو نہ قرآن چو باہر ہوئے گی نہ حدیث چو باہر ہوئے گی الحمدللہ سے اہل سنت دلائل دی انبار نے ساڑھے کول میرے آقا فرماندے نے بخاری دی حدیث سے فرمایا انما انا قاسم واللہ یعطی بخاری شریف ہے آقا فرماندے نے بے شک میرا اللہ منو عطا کردہ ہے میں دنیا ویچ تقسیم کرنا دین والی ذات کی دیئے اور تقسیم کرن والی ذات مصطفیٰ کریم دیئے مصطفیٰ کریم فرماندے نے بخاری شریف ہے آقا فرماندے نے انی اعطیت مفاتیحا خزائن الارض میرے آقا فرماندے نے اللہ نے زمین و آسمان دیاں ساریاں کنجیاں سب چابیاں نے مصطفیٰ نو عطا کر دیتی خزانے رب دے اور چابیاں مصطفیٰ کریم دے کول نے حضرات جدے کول چابی ہوئے انہوں اختیار دیتا جاندہ ہے رب کائنات میں اپنے تمام خزانے دیا چابیاں مصطفیٰ کریم نو عطا فرما کے دنیا والیاں نو دسیا ہے اوہ لوگوں عطا میں کرنا تقسیم محمد مصطفیٰ فرما رہے نے جنہوں جو کچھ چاہی دے مدینے والے دے کول آ جاؤ مدینے والا عطا کر دے گا کیونکہ خزانہ دیا چابیاں محمد کو اور قرآن اللہ فرمایا سورہ والضحیٰ فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوب کوئی سائل آ جائے جھڑکیا جنا عطا کرے آ جائے اور پنجمے پارے وچ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُكَ اے حبیب اگر اپنی جانہ تے ظلم کرن تے تیری بارگاہ وچ آ جائے فَاسْتَغْفَرُ اللَّهِ پھر اللہ کو معافی منگن وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ پھر رسول انہاں دی سفارش کرے رسول سفارش کرے لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اللہ نو بڑا توبہ قبول کرن والا تے رحم کرن والا پان گیا حضرات اے شان مصطفیٰ اے نام مصطفیٰ دی شان میرے آقا علیہ السلام دے غلاموں آج لوگ کہندے نے ایسے بھی طبقے ہے نہیں جڑے کہندے نے معاذ اللہ محمد و علی انہاں نو تے کسے چیز دا اختیار ہی نہیں ایسے لوگ ہیں جڑے کہندے نے محمد و علی نو کسی چیز دا اختیار نہیں ساڈا عقیدہ کی ہے کہ سب کچھ عطا کرنے والی ذات کیڑی ہے بولو اللہ دی ذات ہے سب کچھ اللہ دی عطا تو بغیر کوئی کائنات دا نبی ہوئے کوئی صحابی ہوئے کوئی ولی ہوئے اللہ دی عطا تو بغیر کوئی ذرہ بھی اتھو پھڑ کے تھے نہیں کر سکتے توجہ ہے بے اے ساڑھا توحید تے پختہ ایمان ہے اللہ دا علم طاقت ہر چیز اپنی ذاتی رسولاں صحابیاں ولیاں دے کول جو کچھ بھی ہے سب کچھ رب کائنات نے عطا کیتا ہے اور جو اللہ نے عطا کیتا ہے انہاں کول ہے بے اے چنے ہوئے بندے نے رب دے لوگ کہندے نے نہیں محمد و علی نو کسے چیز دا اختیار نہیں انہاں کتے بھی کام نہیں ہونا نہ دنیا وچ کم ہونا ہے نہ آخرت وچ کم ہونا ہے تسی کیوں انہاں دا ذکر انہاں کر دے ہو کیوں وسیلہ پاندے ہو محمد و علی دا حضرات زواکار میں کہ میں ایک مثال دینا ایک پھڑایو ہم نے 50 دا یا 100 دا نوٹ توجہ ہے وے تہاڈی اچھا بولو ہاں ذرا اے نوٹ پاکستانی اے کوئی بھی ہوئے بابا جان دی تصویر جڑی لگی ہوندی ہے توجہ ہے وے تے بولو اے بابے ران دی تصویر اے بابے دا نام ہوندا تانوں قائد اعظم تینا دا لقب ہے نا قائد اعظم اے بابے دا نا کی محمد علی قائد اعظم محمد علی جناب تسی دکان تے جاؤ تے جا کے انہوں آکھیو کہ منو نا 1 کلو چینی چاہی دی تے او دکاندار تانوں کی آکھے گا محمد علی کول ہے وے ہے کہ نہیں تسی کسے کپڑا لین والی دکان تے چلے جاؤ تسی کائنات دی کوئی بھی شے اس ویلے لینی ہے پورے پاکستان میں چلے جاؤ تے جا کے آکھو منو فلان شے چاہی دی ہے انہیں سب تو پہلے پوچھنا ہے محمد علی
بھائی توجہ میں مثال دے کے سمجھانا چاہنا وا ہر بندہ اس محمد علی دی طاقت نو ماندا ہے اس محمد علی دی طاقت دینی ہے کہ 1 کلو چینی بھی تانوں اس محمد علی دی نو دتیاں بغیر اینو وچ وسیلہ پایا بغیر نہیں لبنی حضرات ذوالفقار میں کہیا اے مولا تیری سوچ دے تے مینوں بڑا افسوس ہے میں کہ تو منن تے آویں اس محمد علی دی طاقت نو ماننا ہے اور اے دے وسیلے تے بغیر تو کائنات کی کوئی چیز نہیں خرید سکتا میں کہا جو اس محمد علی دی اپنی طاقت ہے سوچ اس محمد علی دی طاقت عالم کی ہوئے گا میں کہا اس محمد علی کے بغیر تیرا دنیا دا کوئی کام نہیں چل سکتا اس محمد علی کے بغیر تیرا دین دا کوئی کام نہیں چل سکتا میں کہا اس محمد علی نے صرف دنیا وچ کام ہونا ہے لیکن اس محمد علی نے دنیا وچ بھی کام ہونا ہے قبر وچ بھی کام آ جانا ہے حضرات ذوالفقار اے محمد علی دنیا دے کماں وچ کام آوندا ہے لیکن او محمد تے علی نو اللہ انی طاقت دتی ہے انی عزت دتی ہے کہ جیڑے انہاں دے پیار کرن والے ادب کرن والے نے قیامت والے دن انہاں دی نسبت فائدہ دے گی توجہ ہے نا اس واسطے اسی کہنے ہیں دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ قلب میں شوق طیبہ نہیں ہے اگر مکے میں آنے جانے سے کیا فائدہ دل میں شوق مدینہ نہیں ہے اگر مکے میں آنے جانے سے کیا فائدہ حب احمد کی تبلیغ تو نے نہ کی عمر گستاخیوں میں کٹ گئی تیری اگر کسی دے دل وچ حضور دی محبت نہیں اور وہ نبی پاک دی محبت دی تبلیغ نہیں کردا کوئی بھی دنیا دا عالم ہوئے مبلغ ہوئے اگر وہ اس چیز دی تبلیغ نہ کرے حب احمد دی پھر کیے اگے شاعر نے کمال کیتا ہے حب احمد کی تبلیغ تو نے نہ کی کٹ گئی عمر گزرتا خیوں میں تیری نقص ہی ڈھونڈنا گر ہے مقصد تیرا نقص ہی ڈھونڈنا گر ہے مقصد تیرا یوں ہی تبلیغ کرنے کا کیا فائدہ دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ ذرا دل دے کن کھول کے اس گل نو سنیا جے خشک سجدے کیے خوب ماتھا گھسا اور پیش
پیشانی پر داغ سجدہ پڑا انہیں سجدے توجہ انہیں سجدے انہاں متھا سجدیاں وچ کسیٹیا اے نشان پہ گیا کالا خشک سجدے کیے خوب ماتھا گھسان اور پیشانی پر داغ سجدہ بنا قلب داغ محبت سے خالی رہا قلب داغ محبت سے خالی رہا یوں ہی ماتھا گھسانے سے کیا فائدہ دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ قلب میں شوق طیبہ نہیں ہے اگر مکہ میں آنے جانے سے کیا فائدہ توجہ ہے جدی جی توجہ ہے اچھا بولو ہے ایک باری سبحان اللہ پتہ چلیا عبادتاں قبول ہون صدقہ و خیرات قبول ہوئے دنیا اور آخرت وچ عزت ملے تے بیڑا پار ہوئے پھر محبت مصطفیٰ دا داغ دل وچ لے کے جانا ہے ادب مصطفیٰ توجہ ہے بے حضور دے نام دا ادب بھئی نبی پاک علیہ السلام جس دور دے اندر سن صحابہ کرام دا دور تسی اگر حدیث نو پڑھو کتاباں نو پھولو حدیثاں دیاں تے تانوں ملے گا نبی دے صحابہ نبی تو انج جان نچھاور کر دے سن میرے آقا اگر لعاب دہن سٹ دے نے اپنا مبارک تھک لعاب دہن مبارک اے پھینک دے سن صحابہ زمین تے نہیں سن ڈگن دے ہائے ہائے عشق والا ایدہ لذت لے گا عشق والا ہی لذت لے گا صحابہ حضور دا لعاب دہن زمین تے نہیں سن ڈگن دے بھئی ہتھاں تے اٹھان دے سن تے چہرے دے ہوتے مال لین دے سن ہائے اور تیرا تے لعاب نبی دے لعاب ورگا نہیں ہو سکدا نبی پاک علیہ السلام بال کٹوان دے سن صحابہ چادراں وچھا دیندے سن والاں نو ٹوپی وچ سیندا ہے کوئی کپڑیاں وچ سیندا ہے بطور تبرک تیرے وال نبی دے وال ورگے نہیں ہو سکدے صحابہ کرام فرماندے نے وضو نبی پاک کردے نے پانی دا قطرے ڈگدے نے جسم دے نال لا کے صحابہ تھلے تلیاں کر لیندے نے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگدا او پانی دے قطرے لے کے جسم تے مال دے جنوں پانی نہیں لبیا او دوسرے صحابی دے جسم نو انج ہاتھ مار کے مالدا ہے اے مینوں ایدی برکت ہی مل جائے حضرات توجہ کرے آجے کوئی نبی دی پیشانی نو چومدا ہے کوئی نبی پاک علیہ السلام دے مبارک ہاتھ چومدا ہے کوئی نبی پاک دے کپڑے نو چومدا ہے کوئی امامے نو چومدا ہے کوئی نعلین نو چومدا ہے ساڈے کول نبی پاک علیہ السلام آپ بھی موجود نہیں ظاہرن ظاہری طور تے حضور ساڈے کول موجود نہیں روحانی طور تے نبی پاک دی مبارک روح ہر گھر دے اندر ہے حضور دا فیض ہر گھر نو عطا ہے حضرات زوکار میرے آقا علیہ السلام آپ ظاہری طور تے موجود نہیں حضور علیہ السلام دے کپڑے ساڈے کول نہیں امامہ نہیں ساڈے کول نبی پاک دا نام ہن اسی ہور تے کچھ نہیں چوم سکدے یار کم از کم سانو حضور دا نام تے چومن دیو جیڑا چومدا او بولو نا بھئی ہور تے سی حضور پاک دا کچھ نہیں صحابہ کول تے نبی پاک سامنے سن کوئی پیر چومدا ہے کوئی ہاتھ چومدا ہے کوئی کپڑے چومدا ہے کوئی پیشانی چومدا ہے حضرات ساڈے کول حضور ظاہر نہیں ساڈے کول نبی پاک دا نام ہے کم از کم نبی دا نام تے چوم سکنے ہاں نبی پاک دا نام تے پیار محبت وچ چوم سکنے ہاں اور اے بھی آپ نہیں چومدے حضور دا نام نبی پاک دے یار ابو بکر صدیق نے چومیا ہے روایت سنا دیا تو
تفسیر روح البیان آپ اٹھا سکتے ہو، جلد نمبر 7 فتاوی رضویہ شریف دی جلد نمبر 5 اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ نے نبی پاک دے نام مبارک دے ہوتے اپنے انگوٹھے چمن دے حوالے نال پورا رسالہ قرآن و حدیث دی روشنی وچ ذکر فرمایا ہے، دلائل دی روشنی دے اندر میرے کول موجود ہے الحمدللہ لائبریری دے اندر۔ حضرات سے وقار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن اذان پڑھی حضرت بلال نے، نبی پاک دے سارے صحابہ نبی پاک دی بارگاہ بیٹھے سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ جدو حضرت بلال نے آکھیا اشہد ان محمد الرسول اللہ، جدو یہ جملے اذان وچ حضرت بلال نے پڑھے تے حضرت ابو بکر صدیق کول ہی بیٹھے سن، حضرت ابو بکر صدیق نے اپنے دوویں انگوٹھے چوم کے اکھاں نوں لائے تے آکھیا قرۃ عینی بکا یا رسول اللہ، یا رسول اللہ اے تہاڈا نام میریاں اکھاں دی ٹھنڈک ہے۔ اے کنے انگوٹھے چومے نے؟ او دلیل میں بیان کیتی ہے، تسی تے بولو بھائی ساڈا کم تے وکھانا ہے منوانا تے کم ہے نہیں ہے تے نبیاں دا بھی کم نہیں سی، وما علینا الا البلاغ، اللہ پاک دے محبوب فرماندے نے ساڈے تے پیغام پہنچانا ہے۔ تو حضرت ابو بکر صدیق نے انگوٹھے چوم کے اکھاں نوں لائے۔ حضرت زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا جدو اذان بلال نے مکمل کر لئی، میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو، سارے صحابہ میرے آقا وال متوجہ ہو گئے، میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے غلامو جیڑا انج کرے گا جنہیں میرے خلیل ابو بکر نے کیتا ہے، میرے آقا علیہ السلام دا فرمان سنا رہا، میرے آقا علیہ السلام فرمان دے جیڑا میں محمد دی محبت دے اندر انج کرے گا کہ جنہیں میرے یار ابو بکر صدیق نے کیتا ہے، میرا نام سن کے اپنے انگوٹھے چوم کے اپنی آنکھاں نوں لاوے گا، جدو قیامت والا دن آوے گا محمد اپنے غلام دی شفاعت فرمائے، میں شفاعت فرماواں گا۔ جڑا شفاعت لینا چاہندا بولو آقا فرماندے نے جڑا انج کرے گا جویں ابو بکر میرے یار نے کیتا ہے میں محمد دی شفاعت فرماواں گا۔ بھئی اسی تے چومنے ہاں کیونکہ ابو بکر نے چومیا ہے، توجہ ہے وے۔ اچھا مینوں ایک دوست کہندا ہے تفسیراں وچ یہ بھی ہوندا ہے کہ جدوں حضرت آدم علیہ السلام نو اللہ نے پیدا کیتا تو فرشتیاں نے سجدہ کیتا سی آدم علیہ السلام نو، بعض علماء فرماندے نے وہ تعظیم دا سجدہ سی، عبادت دا نہیں، عبادت دا سجدہ تے کفر ہو جائے گا، وہ تعظیمی سجدہ سی، ادب دا سجدہ سی۔ علماء فرماندے نے اللہ نے اس وقت حضور علیہ السلام دا نور آدم علیہ السلام دی کنڈ دے وچ رکھیا تو فرشتے پیچھے ہو گئے، آدم علیہ السلام نے آکھیا یا اللہ اے نور سامنے کر میں بھی ویکھاں، اللہ نے او نور محمدی آدم علیہ السلام دی پیشانی وچ رکھیا، جدو آدم علیہ السلام نے اپنے انگوٹھے انج کیتے تے نور نواں دے وچ چمکیا، آدم علیہ السلام نے جدو نور محمدی ویکھیا نا تے چم کے اکھاں نوں لا لیا، توجہ ہے وے، چم کے اکھاں نوں لایا۔ میں کیا اسی تے اپنے باپ حضرت آدم علیہ السلام دی سنت نو ادا کرنے ہیں۔ منوں ایک بیلی کہندا ہے نہیں آدم علیہ السلام نے تو نور نظر آیا سی، تو انہوں بھی نظر آؤں ہے، توجہ ہے وے۔ کہندہ آدم علیہ السلام نے چمیا سی کہ انہوں نے نور نظر آیا تو انہوں چم کے اکھاں نوں لا لیا، تو انہوں نظر آؤں ہے، میں کہا سانوں تے نہیں نظر آؤں، کہندہ پھر تسی کیوں چم دے ہو؟ میں کہا ٹھیک ہے۔ حضرات زیوکار حج دے دیاڑے آئے، میں کیا جناب حج کرن واسطے مسلمان جا رہے، اوتھے کی کرنا ہے؟ کہندا اوتھے طواف کرنا ہے، اوتھے اس تو بعد رمیہ جمرات کرنیاں نے، رمیہ جمرات دے وچ جا کے او 3 تھم نے جتھے ابراہیم علیہ السلام نے شیطان نوں روڑے مارے سن، اور جدو اسماعیل علیہ السلام نو لے کے جا رہے تو کہندا کہ وہ اوتھے جا کے کنکر حج کرن والے مار دے نے، وہ 3 ستوناں نو 3 ستون بنائے گئے نے، انہوں رمیہ جمرات کہندے نے۔ میں کہا کیوں مار دے نے پتھر؟ کہندا اس واسطے مار دے نے کہ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے پتھر مارے سن، ایتھے شیطان نے ڈکیا سی۔ میں کہا ابراہیم علیہ السلام نو شیطان نظر آیا سی؟ کہندا آیا سی۔ تو میں کہا جڑے اج مار دے نے انہاں نو بھی نظر آوندا ہے؟ بولو سبحان اللہ۔
ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜੇ ਅੱਜ ਜਾ ਕੇ ਪੱਥਰ ਮਾਰਦੇ ਨੇ? ਆਂਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਅੱਜ ਇਹ ਪੱਥਰ ਕਿਉਂ ਮਾਰਦੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਜ਼ਵਾਕਾਰ ਕਹਿੰਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਮਾਰਦੇ ਨੇ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी सुन्नत नजर आवे या ना आवे, इब्राहिम अलैहिस्सलाम दी सुन्नत को अदा करते रहे। मैं क्या बस मेरा जवाब हो गया। अल्लाह के नबी हजरत आदम अलैहिस्सलाम को नूर नजर आया, सानू आवे या ना आवे असी नबी दी सुन्नत को अदा करते हैं। असी भी नबी दी नजर आवे या ना आवे। साडे बाप आदम अलैहिस्सलाम ने चुमिया ते असी भी चुमने आ। अल्लाह अकबर। और साडा ते ईमान है कि नामे मुहम्मद होवे जेड़ा कोई काम बिगड़न ही नहीं देंदा। इस वास्ते मैं कहना ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, बिगड़े भी बना देता है ये नाम मुहम्मद, बिगड़े भी बना देता है ये नाम। रात बच्चों आवे तो एक हदीस सुना दिया। खुदा दी कसम आज मेरे को मवाद बहुत ज्यादा है लेकिन टाइम थोड़ा है, लेकिन मैं जल्दी करांगा अपनी हाज़िरी मुकम्मल करा। हज़रत ज़वाकार हज़रत मूसा अलैहिस्सलाम दा दौर मूसा अलैहिस्सलाम दे दौर दे अंदर एक बंदा फौत हो गया। 200 साल उन्हें अल्लाह दी नाफरमानियां कीतियां। उन्हां उम्मतां दी उम्र बड़ी लंबी हुंदी सी। 200 साल अल्लाह दी नाफरमानियां कीतियां, मर गया। लोगों ने फड़ के रूड़ी ते सुटता। मूसा अलैहिस्सलाम अल्लाह दे नबी कोहे तूर पहाड़ ते गए अल्लाह ना हम कलाम होने वास्ते। अल्लाह पाक ने फरमाया मूसा अज गल्लां बाद विच होणगियां, पहले फलां इलाके विच जाओ, उत्थे मेरा एक दोस्त है ओ फौत हो गया, दुनिया तो तुर गया। जाके तुसी अपने हत्थां दे नाल जो उन्हां दी शरीयत सी ओदा गुसल भी देवो, कफन पहनाओ ते आप जनाजा पढ़ के कब्र च ला के आओ। हुण एडे वड्डे अल्लाह दे नबी उलुल अज़म 5 रसूलां विचों हज़रत मूसा अलैहिस्सलाम ने सोचा बड़ा कोई अल्लाह वाला होएगा जिदे बारे अल्लाह अपने नबी नूं पिया भेजदा है कि तुसी जाके जनाजा पढ़ाओ। हज़रत मूसा अलैहिस्सलाम टुरदे टुरदे उस पिंड विच पहुंचे, जाके उस बंदे दे बारे पता कीता। लोकां ने आख्या हुजूर किदे बारे पुछदे पए हो? ओ 200 साल कोई ऐसी बुराई नहीं जेड़ी ओदे विच नहीं सी, कोई ऐसा गुनाह नहीं जेड़ा उस बंदे विच मौजूद नहीं सी, ते तुसी उस बंदे दा जनाजा पढ़ना? अल्लाह दे एडे जलीलुल कदर नबी हो। हज़रत मूसा अलैहिस्सलाम बड़े हैरान होए भाई अल्लाह फरमा रहा मेरा दोस्त है, तो जो है अल्लाह फरमांदा मेरा यार है, ये आंदे ने इहदे वर्गा बदकार ते गुनाहगार ही कोई नहीं। लेकिन अल्लाह दा हुक्म सी, मूसा अलैहिस्सलाम ने गुसल दिता, अपनी शरीयत दे मुताबिक जो भी ओदी तदफीन कीती। हज़रत मूसा अलैहिस्सलाम कोहे तूर पहाड़ ते वापस आए ते आके आख्या या अल्लाह मैनू दस ते सही। हज़रत ज़वाकार अर्ज़ करदे ने मौला ओंदी समझ नहीं तेरिया हिकमतां दी, गईयां अकलां ज़माने दियां हार मौला। मौला मैनू समझ नहीं आई माजरा की है। ए बंदे कहंदे ने बड़ा गुनाहगार है, बड़ा सयाकार है, बड़ा बदकार है। मौला तू कहना मेरा यार, तू कहना मेरा यार, मैं ओदी तदफीर कर आया वा, लेकिन उस बंदे नूं इन्नियां शानां क्यों दित्तियां नहीं? हज़रत ज़वाकार रब्बे कायनात ने फरमाया ऐ मेरे मूसा कलीम, ए बंदे सच कहंदे ने बड़ा ही गुनाहगार सी, बड़ा ही सयाकार, बड़ा ही बदकार सी, लेकिन मैं ओदे नाल प्यार इस वास्ते कीता है कि जेड़ी किताब तौरात तेरे ते नाज़िल कीती है, जदों भी उस तरह तौरात नूं खोलदा हुंदा सी, इस किताब विच मैं अपने आखिरी नबी मुहम्मद दा जिक्र कीता है। जदों मेरे नबी मुहम्मद दा नाम पढ़दा सी ओ चुम के अखां नाल अल्लाह लैंदा
سی او چمکے اکھاں نوں لا لیندا سی نال میرے نبی دے ناں دے نال پیار دا اظہار کردا سی ایدی ادا مینوں بڑی پسند آئی اے میرے موسیٰ میں دے گناہاں ول ویکھاں یا یار دے ناں ول ویکھاں یہ تو گناہ ویکھاں یا محبوب دا پیار میں گناہ نہیں ویکھے میں اپنے محبوب دی محبت ویکھی اللہ بڑا بے نیاز ہے توجہ ہے یہ کوئی بندہ فیصلہ نہیں کر سکتا کہ آ بندہ ایڈا گناہگار ہے دی بخشش نہیں ہونی تو میں بڑا نیک ہاں تے میری ہو جانی ہے کسے کو گارنٹی او اللہ بے نیاز ہے اللہ جنوں چاہے وہ چھوٹی جی نیکی قبول کرے تے پوری زندگی دے معاف کر دے تے اللہ چاہے تو پوری زندگی دیاں نیکیاں جڑیاں نے وہ برباد کر دے تے ایک چھوٹے جے گناہ تے پکڑ کر لوے وہ اللہ بے نیاز ہے او قادر مطلق ہے جو چاہے کر سکتا ہے اللہ فرمایا ہے گناہگار تے بڑا سی محبوب نہ بڑا پیار کردا سی تے محبوب دے پیار دی وجہ تو اے موسیٰ میں نے بخش دیتا ہے یار محبت نال دسیا جے اور ایمانداری نال دسیا جے جے پچھلی امت دا بندہ ہوئے تے حضور دے نام دے نال پیار کرے تے اللہ دی بخشش کردہ پیا ہے تے جیڑا ہوئے حضور دا غلام جدے واسطے نبی پاک یاراں وچ بہ کے رو رہے غاراں وچ بہ کے رو رہے مسجد وچ بہ کے رو رہے گھر وچ بہ کے رو رہے عرشاں تے جا کے رو رہے کہ میرے گناہگار امتیاں دی بخشش فرما جن نے سانو آن لگیا بھی یاد کیتا قبر وچ گئے آخری صحابی فرماندے نے میں حضور دی قبر وچ اتر کے نبی پاک دے ہونٹاں دے نال کن لایا تے لب ہلدے پئے سن تے آواز آ رہی سی رب حب لی امتی قبر وچ بھی آواز آ رہی رب حب لی امتی یا اللہ میری امت دی بخشش فرما یار جڑا نبی آوے سانو یاد کرے دنیا تو جاوے سانو یاد کرے یاراں وچ بوے تے سانو یاد کرے غاراں وچ بوے سانو یاد کرے عرشاں تے جاوے سانو یاد کرے اج نبی دا نام آوے تے کوئی جڑا عاشق ہے او اگر حضور دے نام نو پیار کرے محبت دے نال چم کے اکھاں نو لا لوے تے دوسرا امتی کے حلوان والا آکھے تو بدعت کرنا ہے تو شرک کرنا ہے تو بے ادبی کرنا پیا حضرات ذوالفقار پھر اس بندے دے ایمان دے ہوتے بڑا افسوس ہوندا ہے حضرات ذوالفقار تیرا نبی تیرے واسطے اتنا روندا رہیا تو اپنے نبی دا نام چوم کے اکھاں نو بھی نہیں لا سکدا حضرات ذوالفقار اور اگر لانا نہیں تو اعتراض بھی نہیں کرنا چاہیے اگر لانا نہیں تو اگر کوئی پیار کردا ہے تو اودے اوتے کوئی فتوی بھی نہیں لانا چاہیے اگر کوئی اپنے نبی دے نال شریعت دے دائرے دے وچ رہ کے محبت دا اظہار کردا ہے تے سانو اودا اظہار محبت ویکھ کے خوش ہونا چاہیے کیونکہ تصور باندھ کر دل میں تمہارا یا رسول اللہ خدا کا کر لیا اس نے نظارہ یا رسول اللہ خدا اس کا نہیں ہوتا اور وہ خدا کا نہیں ہوتا جسے ہونا نہیں آتا تمہارا یا رسول اللہ اور آقا تجھ کو دل میں بسا لیا ہم نے اور دل کو کعبہ بنا لیا ہم نے آقا تجھ سے دامن کو کر کے وابستہ سب سے دامن چھڑا لیا ہم نے آقا علیہ السلام دے نال پیار انجدہ کرو حضور دے نال محبت انجدی کرو اپنے نبی نہ عشق انجدہ کرو کوئی تو انو ویکھے آکھے اپنے نبی دا دیوانہ پیا جاندہ ہے ویکھ کے تو انو نبی دا دیوانہ آکھن اللہ پاک دی بارگاہ دعا کرنے رب کائنات عمل دی توفیق عطا فرمائے